يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، اللہ رب العزت دیا نعمتاں اس قدر زیادہ نے کہ اگر اسی انہاں دا شمار کرنا چاہیے تو اسی انہاں نو گن نہیں سکتے۔ قرآن پاک دی مقام تے اللہ رب العزت نے فرمایا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اگر تسی اللہ تعالیٰ دیا نعمتاں گننا چاہو تو تہاڈے 2017 دا سب تو تیز ترین کیلکولیٹر بھی جواب دے سکتا ہے، مگر اللہ دیا نعمتاں گنیاں جا سکدیاں نہیں۔ میرے محترم بھائیو، جدو کوئی انسان لقمہ اٹھا کے اپنے منہ اندر رکھ دے ایٹومیٹکلی طور پہ انسان دے منہ دے اندر 4 مشیناں آن ہو جاندیاں۔ سب تو پہلی مشین انسان دی زبان ہے۔ جو ہی لقمہ زبان تے گیا تو زبان نے اس لقمے نو چیک کرنا شروع کر دیتا، اے مٹھی چیز ہے، پھیکی چیز ہے یا یہ کیڑی چیز ہے۔ اور دوسری چیز انسان دے دند نے جڑے اس لقمے نو باریک کر دے۔ اور تیسری چیز انسان دی زبان دے نچلے حصے چوں ایک پانی نکلدا ہے جنوں رطوبت بولیا جاندہ ہے۔ ڈاکٹر حضرات اور میڈیکل نال تعلق رکھنے والے لوگ کہتے ہیں اگر وہ پانی لقمے شامل نہ ہوئے تو لقمہ انسان دے معدے جا کے ہضم نہیں ہو سکتا۔ اور چوتھی چیز زبان دا اینڈ والا حصہ ہے جے دے اندر اللہ نے اس لقمے نو اندر تھکیلن دی طاقت رکھی۔ جدو لقمہ بالکل باریک ہو جاندہ ہے ادو زبان دا اینڈ والا حصہ انہوں اندر تھکیلدا ہے تو پھر لقمہ ساڑھے پیٹ دا رخ کردہ ہے۔ شہو پورے دے غیور مسلمانوں، مینوں اللہ دی قسم ہے اگر اللہ دیا نعمتاں شامل حال نہ ہون اسی ایک لقمہ بھی اپنے پیٹ اندر اتار سکتے نہیں۔ میں چھوٹا جا واقعہ پڑھیا، ایک بابا جی نوں دل دا مسئلہ بن گیا جنوں ہارٹ اٹیک کہندے۔ تو اس بزرگ نے کسی مہنگے ہاسپٹل دا انتخاب کیتا، کسی مہنگے اور قابل ڈاکٹر دا،
ڈاکٹر صاحب نے انہوں نے ہاسپٹل دے اندر داخل کر لیا اور بابا جی دے دل دا آپریٹ ہویا، بائی پاس ہویا، آپریشن ہویا۔ آپریشن ہون تو بعد 5-6-7 دن بابا جی ہاسپٹل اندر داخل رہے، اور پھر جدو کو طبیعت نارمل ہوئی ادو کاؤنٹر تے آئے، کہنے لگے جی مینو چھٹی دیتی جائے اور مینو دسیا جائے تہاڈا بل کتنا ہے تاکہ میں بل پے کراں اور چھٹی لواں۔ تو انہاں حساب لگا کے دسیا وہ کوئی 2-4 لاکھ روپیہ بل بن گیا۔ نالے بابا جی وہ بل ادا کر رہے ہیں، نالے زارو قطار رو رہے ہیں۔ تو ڈاکٹر صاحب کہہ رہے ہیں بابا جی بل زیادہ ہے، وہ تمہیں ڈسکاؤنٹ کریے، کو تھوڑی جی رعایت کر دیئے، رو جو رہے ہو۔ تو بابا کہنے لگا ڈاکٹر صاحب میں اس کو نہیں رو رہا کہ بل زیادہ ہے، میں تے اس کو رو رہا ہاں کہ تسی 6-7 دن میرے دل دی کیئر کیتی ہے، اینا بل بن گیا ہے، تے جڑا میرا مالک ساری زندگی تو میرے پورے جسم دی کیئر کر رہا ہے، انہیں کدی میرے کو بل نہیں منگیا، انہیں کدی نہیں آکھیا کہ دل دیاں دھڑکنا دینے پیسے بن گئے، اکھاں دی بصارت دینے پیسے بن گئے، سورج دی حرارت دا اینا بل بن گیا۔ کیوں بھئی کدی اللہ والوں بل آیا ہے؟ نہیں، نہ آیا ہے تے نہ قیامت دیاں کنداں تک آنا ہے۔ اے ہے اللہ، اے ہے داتا، اے ہے مشکل کشا، حاجت روا، جنہوں اپنے بندیاں دا فکر ہے۔ تو میرے محترم بھائیوں، جس طرح میں شروع اندر ذکر کر چکے ہیں کہ اللہ دیاں نعمتیں اتنیاں زیادہ نے کہ انہاں ساریاں دا احاطہ کرنا ناممکن ہے، مگر چند ایک نعمتیں انہاں دا میں ذکر کر لگا، پوری توجہ نال، پورے انہماک نال اللہ دیاں انہاں نعمتیں تے غور کرنا ہے تاکہ تعلق باللہ پکا ہو جائے، اللہ نال ساڈا رابطہ اور مضبوط ہو جائے، اور جو لوگ اللہ دا در چھڑ کے بے روی دا شکار ہو چکے نے، غیر اللہ دے در تے جا چکے نے، انہاں تک ساڈا SMS پہنچ جائے، انہاں تک ساڈا میسج پہنچ جائے تاکہ وہ بھی اپنا تعلق اللہ نال جوڑ لیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ پہلے تے شرح صدر فرمائے، اور پھر جو کچھ میں ذکر کراں اللہ میرے سمیت سانو سارے او دیتی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینائی پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان
والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ اکبر اللہ فرمایا الرحمن کون ہے رحمان دل نو دھڑکن عطا کرن والا رحمان ہے اکھاں نو بصارت عطا کرن والا رحمان ہے کناں نو سماعت عطا کرن والا رحمان ہے لباں نو تبسم عطا کرن والا رحمان ہے زبان نو تکلم عطا کرن والا رحمان ہے ناک نو قوت شامہ عطا کرن والا رحمان ہے تتلی دے پران دے پرنٹ سجان والا رحمان ہے مہرونا دو نخراتا کرن والا رحمان ہے بلبل ترانہ تا کرن والا رحمان ہے کوئی نو سریلی آواز عطا کرن والا رحمان ہے ہاتھی نو طاقتور بنان والا رحمان ہے سانپ نو زہریلا بھکارا عطا کرن والا رحمان ہے ہرن نو پھرتی عطا کرن والا رحمان ہے شیر نو خون خاریدہ بندسن والا رحمان ہے پھیکے پانی تو مٹھے فرود پیدا کرن والا رحمان ہے پانی دیکھ قطرے تو انسان پیدا کرن والا رحمان ہے سبز چارے تو گائے دے تھنا وچوں سفید دودھ پیدا کرن والا رحمان ہے آسمان بنان والا رحمان ہے گاج کے بولو زمین بنان والا رحمان ہے رحمان ہے اللہ اللہ واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں صبح دا وقت ہواما بھی اللہ دی تعریف اندر پرندے بھی اللہ دی تعریف اندر سائے بھی اللہ دی تعریف اندر کتنا عجیب منظر بنے گا جدو انسان بھی صبح دے اس وقت عزیز میرج حال اندر آخری پروگرام اندر اللہ دی تعریف کرنگے آواز مل جائے گی انسانہ دے بھی پرندیاں دی بھی درندیاں دی بھی نباتات دی بھی ہواما دی بھی ساریاں دی آواز مل جائے گی اللہ رب العزت دی حمد اندر واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں کیویں سب اسمان کھلارے نے میں جگمگ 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 کر دے تارے نے میں سورج دے لشکارے نے میں کرنا چنران دیاں واشانا رب رحمان دیاں ہاں واشانا رب رحمان دیاں اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا الرحمن کون ہے رحمان انسان بنان والا قرآن عطا کرن والا
انسان نو بیان سکھان والا، آسمان دے چاند تے سورج نو بنان والا۔ سائنٹسٹ کہندے نے آسمان دا سورج جڑا ہے او دی حرارت نال ساڈے فروٹ پکدے نے، ساڈا اناج پکدا ہے، ساڈیاں فصلاں پکدیاں نے، اور چاند دی میٹھی میٹھی روشنی دے نال اللہ تعالی فروٹ اندر مٹھاس پیدا کردا ہے، جنس اندر غذائیت پیدا کردا ہے۔ اللہ اکبر تذکرہ کردیاں فرمایا ہے والارض وضعها للانام، زمین بنایا، بیٹھے کتھے ہو زمین تے، چلدے کتھے ہو زمین تے، لیٹدے کتھے ہو زمین تے، کاروبار کتھے کردے ہو زمین تے، آلو کتھوں نکل دینے زمین وچوں، گاجرہ کتھوں آگیاں نے زمین وچوں، گندم کتھوں کاش کر دیو زمین وچوں، چاول کتھوں آ رہے نے زمین وچوں، امارتہ کتھے کھڑیاں کر دیو زمین تے، پانی کتھوں نکرے ہے زمین وچوں، اور سب تو بڑی بات جدو کو ساڈا پیارا مر جاندہ ہے دفن کتھے کر دیو زمین اندر۔ اگر اللہ تعالی زمین نہ بناندہ دسو اسی اپنے پیاریاں دیاں ڈیڈ باڈیاں کتھے لے کر کے جاندے، ایک کتا مریا پیا ہوئے او دی بدبو نال دو ایک گردہ علاقہ متاثر ہو جاندے۔ شکر سو خدا دا جن نے زمین بنا کے ساڈے پیاریاں دیاں لاشاں نو محفوظ کر دیتا ہے، زمین بنا کے بھی کرم کیتا ہے، زمین اندر ساڈے مردیاں نو چھپا کے ڈبل کرم کیتا ہے۔ اللہ اکبر اللہ، ساریاں نعمتاں ساریاں چیزاں دا تذکرہ کردیاں اینڈ تے جا کے آکھی ہے کی آکھی ہے، فرمایا فَبِّئِي آدَمَ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ جانور ابن آدم سن، جانور پیدا کیے تیری رضا کے واسطے، کھیتیاں سر سبز ہیں، کھیتیاں سر سبز ہیں تیری رضا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں دیا کے واسطے، سارا جہاں تیرے لیے پر تو اللہ کے واسطے۔ اللہ اکبر، سب کچھ تیرے لیے بنایا پر تینوں اللہ نے اپنے لیے بنایا، ادو سب کچھ تیرا ہو جائے گا جدو تو اللہ دا ہو جائیں گا۔ اللہ اکبر اللہ، ذرا توجہ کرنا ادھر سارے میرے ہاتھ دیکھو، اے آنکھ آنکھ اللہ دی کتنی بڑی نعمت ہے، اللہ دا کتنا بڑا کرم ہے، آنکھ اللہ دی قدرت دا کتنا بڑا شاہکار ہے۔ ایک اللہ والا جھٹکی انداز اندر بڑی پیاری گل سمجھاندا ہے، کی کہندے نے قدرت ولو ایک اکھو ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گڑ دا چیلا۔ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ سمجھ آ رہی ہے؟ نہیں آ رہی تو میں انگلش بولنا پھر ہے۔ اللہ اللہ قدرت والوں ایک اکھوں ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹھانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردہ چیلا، پھر زور لگاوے اکیلا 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 اکیلا، کدی بن نہ سکے گئے تو آنکھ دا ڈیلا، جے نقلی ڈیلا کوئی بنا بھی دبے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا، بنا من والا پھر بھی قیمت لبے گا،
جنہیں تینو سب کچھ مفت وچ عطایا تو احسانوں دے دا کی مل پایا نعرہ تکبیر کوئی آواز نہیں ہے نعرہ تکبیر مسلک حقہ اہل حدیث مسلک حقہ اہل حدیث قاری بنیامین عابد صاحب اللہ اکبر اللہ مولا کریم فرماتے ہیں فَبِئِي آلائی قرآن پاک دی سورہ الرحمن دی اندر الہ العالمین نے 31 مرتبہ فرمایا ہے فَبِئِي آلائی رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ اکبر اللہ توجہ محترم بھائیو ایک مقام اور غور کرنا ایک مقام تے اللہ دعوت فکر دینا چاہ رہے ہیں کی فرمایا وَفِي أَنفُسِكُمْ وَفِي انفسکم اے میرے بندے ذرا اپنے آپ تے سرچ کرنا بڑی گوگل تے سرچ کر لئیے بڑی یوٹیوب تے سرچ کر لئیے اور بڑی فیس بک تے سرچ کر لئیے بڑی واٹس ایپ تے سرچ کر لئیے بڑی مسینجر تے سرچ ہو گئی ہے اور بڑی جناب ایمو تے سرچ ہو گئی ہے ہن وقت گزر چکی ہے یوٹیوب تے سرچ کرندہ گوگل تے سرچ کرندہ فیس بک تے سرچ کرندہ قرآن دعوت دے رہا ہے قرآن پیغام دے رہا ہے اہل حدیثو تسی بھی سرچ کرو میری مجلس سمدران والے میرے بریلوی بھائیو تسی بھی سرچ کرو آنے والے دیوبندی ساتھیو تسی بھی سرچ کرو کیا دے ہوتے وَفِي أَنفُسِكُمْ وَفِي أَنفُسِكُمْ میرے بندے اپنے آپ دے سرچ کر درہ سوچنا میں تینوں کی میں بنایا اللہ تو مینوں کی میں بنایا ہے بندہ کی میں بنتا ہے میں کی میں بنیا تسی کی میں بنے ہو آؤ دسا بندہ کی میں بن جائے اے لگا جے بندہ بنن انسان بنن لگ گیا کی میں بن جائے اللہ دا قرآن 30واں پارہ سورہ طارق انسان دی ابتدا ہو رہی ہے انسان بنن لگ گیا اللہ فرماتے ہیں یا خرجو من بین الصلب والترائب فرمایا پانی دا ایک قطرہ تیری ماں دی چھاتی تو لیا گیا تیرے باپ دی صلبت یعنی کمر جو لیا گیا پھر وہ قطرہ ماں دے رحم اندر پہلے پانی دا قطرہ پھر خون دا قطرہ پھر گوشت دا لوتھڑا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین اللہ اکبر اللہ فرمایا پہلے پانی دا قطرہ پھر خون دا قطرہ پھر گوشت دا لوتھڑا توجہ رکھنا پھر گوشت دے لوتھڑے تے لگا دے پریٹ بنن اللہ اکبر اللہ آج میں گل عقیدے دی کرنی ہے آج میں گل مسلک دی کرنی ہے آج میں گل منہج دی کرنی ہے اس وقت ایک سیکنڈ بھی توجہ کسی طرف نہ جائے کسی دا دل نہیں دکھانا کسی دی پگڑی نہیں اچھالنی کسی دا گربان نہیں پکڑنا صرف دعوت فکر دینی ہے انشاءاللہ جڑا بندہ توجہ نال دعوت فکر سنے گا انشاءاللہ وہ ضرور اللہ دے رن آئے گا اللہ نال تعلق باللہ دا پکا ہوئے گا چھوڑ دے گا درباراں نو چھوڑ دے گا تالی والی سرکار نو چھوڑ دے گا بیری والی سرکار نو چھوڑے گا بان والے بابے نو چھوڑے گا جناب کالے منترا والے بابے نو وہ صرف ایک اللہ بن آئے گا ایک اللہ دی دعوت ہے کسے قبرستان والے دے نہیں کسے کالے علم والے دے نہیں آج دعوت ایک اللہ دی آ رہی ہے ذرا سن لینا اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگوں پہلے پانی دا قطرہ پھر خون دا قطرہ پھر گوشت دا لوتھڑا پھر گوشت دے لوتھڑے تے پرنٹ بنن لگ گئے اکھاں بن گئیاں نک بن گیا کان بن گئے ہونٹ بن گئے اللہ اللہ سارا کچھ تو بنا رہے ہیں اور میں جی میں بنا رہا اللہ تو ہے کتنے میں فرمایا الرحمن
العرش استوى میں عرش بری دیا اللہ تے بچہ کتھے بنایا ہے فرمایا فی ظلمات ثلاث ماں دے بطن اندر تینا دیریاں دے اندر اللہ تے پھر تو آدھا ہوئیں گا زمین تے اتر دا ہوئیں گا آکے بنا دا ہوئیں گا فرمایا میرے بندے جے میں آکے بناواں تے میں داتا کا دا اور جے میں آکے بناواں میں خالق کا دا جے میں آکے بناواں میں مشکل کشا کا دا اللہ پھر کی کر دیو فرمایا میں اتھے بیٹھا اتھے بیٹھا اپنی قدرت دے نال ماں دے بطن اندر بچہ بنا رہا ہاں بچہ نہیں بچے بنا رہا ہاں اس وقت کنے بچے عالم بطون اندر نے کنے بچے ماما دیاں پیٹاں دے اندر نے جڑے اس وقت پڑھ رہے نے جناب اللہ تعالیٰ نو بنا رہی ہے تیار کر رہی ہے اللہ اکبر اللہ پھر جناب جسم بنن تو پہلا ہڈیاں بن دیاں نے پھر ہڈیاں چ جوڑ دے نے ایک انگلی چ کنے جوڑنے ایک ہاتھ وچ کنے جوڑنے ایک بازو چ کنے جوڑنے ایک لت چ کنے جوڑنے ایک ریڑھ دی ہڈی اندر کنے جوڑنے ایک پیر وچ کنے جوڑنے فرمایا میرے بندے تیرے جسم دیاں ہڈیاں بنا کے تیرے 360 جوڑ میں رب نے تیری ماں دے بطن دے وچ جوڑے نے پر تیری ماں نو پتہ لگن دیتا کوئی عورت دس نہیں سکتی میرے پیٹ اندر موجودہ بچے دی آج فلاں ہڈی بن گئی ہے حضرات تیزی وقار اگر کسی دے کارنامے پیچھے لگ کے سجدہ کرنا ہے تو آؤ میرے مالک کو سجدہ کرو میرے مالک تو بڑھ کے کسی دا کارنامہ نہیں اگر کسی دی ایجاد پیچھے مر دیو تے آؤ میرے مالک دے نام تو مر جاؤ کیونکہ میرے مالک تو بڑھ کے کسی دی ایجاد نہیں جو مالک کرتا ہے وہ کوئی اور نہیں کر سکتا جو خالق کرتا ہے وہ کوئی اور نہیں کر سکتا میں کیوں نہیں کسی دربار تے جاندا میں کیوں نہیں کسی قبر تے جھکدا مینوں اللہ دی قسم ہے مینوں اپنے مالک جیسا کوئی نظر نہیں آندا اپنے خالق جیسا کوئی نظر نہیں آندا لوگ کرامتاں پیچھے مرے پھردے نے لوگ نکیاں نکیاں کارنامیاں پیچھے لگے پھردے نے آؤ کارنامیاں پیچھے نہ جاؤ نکیاں نکیاں اجادہ پیچھے نہ جاؤ مسلک والے حدیث دی دعوت ہے اپنے اللہ واللہ جاؤ کیونکہ جو رب کر سکتا ہے رب دی زمین تے انج دا کوئی اور کر نہیں سکتا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرتے جانا درا تائی تے میں ایک محبت ترانہ بولیا کرنا آکھیا کرنا میرے اللہ جیاں نہیں ہو میرے اللہ جیاں نہیں ہو او جے تو بڑھتا منگتا اس دم آب نہ تینو تھوڑ میرے اللہ جیاں نہیں ہو رزق تو یونڈا کھامے بندیاں گیت گسید تو گانے بندیاں سب دادا تک عرشایوں دے تو لگتا پھرے لاہور میرے اللہ جیاں نہیں ہو اللہ اکبر حضرت تلوار مشکل کشا حضرت تلوار مشکل کشا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات محترم کا جڑی آیت میں شروع اندر پڑھیے نا خطبے کے اندر آیت اس آیت تے ذرا غور کرنا ہے وہ دے ترجمے تے غور کرنا ہے اور یوں تھوڑے دے نوجوانوں اور مرکزی جمعیت اہل حدیث تے بزرگان من میں دعوت فکر دینا چاہنا میرا دل کرتا ہے میں صاحب دا ترجمہ چھپا دیواں اور ہر اہل حدیث تے سینے تے جذبہ کر دیواں میں نایاب دا ترجمہ چھپا دیواں ہر اہل حدیث تے متھے دا جھومر بنا دیواں ان آیات دا ترجمہ چھپا دیواں گلیاں بازاراں کوچیاں دے اندر ہر مسجد ہر جناب کالج اور ہر سکول دی دیوار تے لگا دیواں شاید کسی میں بات سمجھ اندر آ جائے اللہ تعالیٰ کیویں اپنے بندے نو بنا رہے نے کی کہہ رہے نے ذرا ترجمے تے غور کرنا ہے اللہ اکبر اللہ اللہ فرماتے ہیں
अय्युहल इंसानो मा गर्रका बिरब्बिका करीम अल्लज़ी खलक़का फसव्वाका फअदलक। ऐ मेरे बंदे मैनू दस ना कौन है जिन्हें मेरी जात तैनू धोखे विच पा दिता है। मेरे बंदे हो कौन है जिन्हें मैं मालिक तू तैनू दूर कर दिता है। जान मैं कौन अल्लाह तू कौन है। फरमाया अल्लज़ी खलक़का मैं होवा जिन्हें तैनू पैदा कीता फसव्वाका फअदलक। कल्ला पैदा नहीं कीता तैनू बराबर बराबर फसव्वाका दा माना फसव्वाका बनाया भी ते बराबर बराबर वअदलक और पैमाने दे मुताबिक तेरे जिस्म दी सेटिंग की दी की माना बराबर बराबर बनांदा। हजरात मोहतरम जिद्दी अख सज्जी बनाई है ओडी अख खब्बी बनाई है। जिद्दा कन सज्जा बनाया ओडा कन खब्बा बनाया। जरा लेके आओ ना कोई नापण वाली चीज जिथे रख के मथे की जगह ते अख लाइए दूसरी अख भी बराबर करके लगाइए। सिर के जड़े हिस्से ते सज्जा कन लगाया जरा नाप के देख लो खब्बा कन भी सर दे उस हिस्से दे बराबर करके लगाया। फसव्वाका फअदलक गर्दन बनाइए जिन्ना को फासला कंधे दा इधर बनाया उन्ना को फासला कंधे दा इधर बनाया। विच दरमियान अंदर गर्दन लगाइए नक जिथे फबदा सी उथे लगाया। अगर चौके नक ला इथे पीछे लगा देंदा अपने आप नू आप जुतियां मार दे पे हुंदे। अगर अल्लाह ताला एक कन चौके इथे सिर दी चोटी च ला देंदा ना आप किसे नु वेखण जोगे रहंदे ना अपना आप किसे नु वखाण जोगे रहंदे। फसव्वाका फअदलक बराबर बराबर ऐ अंगूठा जिद्दा बनाया ऐ हाथ दा भी ओडा बनाया ऐ दो उंगलियां बराबर बनाईयां ने ऐ भी दो उंगलियां बराबर बनाईयां ने ऐ भी दो उंगलियां बराबर बनाईयां ने ऐ भी दो बराबर बनाईयां ने। दसे दियां दसे बराबर बिल्कुल बराबर इंची सूत्र दा फर्क नहीं अद्धे सूत्र दी इंची दा फर्क नहीं। जिड्डा बाजू सज्जा बनाया ओडा बाजू खब्बा बनाया। जिन्नियां पसलियां सज्जे पासे उन्नियां पसलियां खब्बे पासे। जितनी जनाब लत लेफ्ट बनाई उतनी जनाब राइट बनाई। जितनी राइट वाली बनाई उतनी लेफ्ट वाली बनाई। जिड्डा पैर दाया बनाया ओडा पैर बाया बनाया। इत्थों शेखोपुरे दी बंदा किसी दुकान अंदर जांदा है बड़ी दुकान जुतियां वाली जाके कहंदा जी जूता जो मैं ईद वास्ते जूता खरीदना चाहना उन्हें जूता ले करके आंदा विच पैर दाखिल कीता पहनिया जूता फिट आया पूरा आया पसंद आया। किन्ने पैसे जी जनाब 3000 रुपया जे भी जो पैसे करदा पकड़ांदा। मैं कहना चौधरी जी एडा महंगा जूता खरीदिया एक पैर चेक किया दूजा नहीं किया एक पहने है दूसरा नहीं पहने दोवें चेक करो ना पहन के आसमान तो दिए एक चेक कर लिया दूसरा बगैर चेक करम तो ले जा फसव्वाका फअदलक। मैं रब ने तेरू बराबर बराबर बनाया एक चेक किया दूसरा चेक करम दी लोड़ बोलो बोलो लोड़ नहीं। अल्लाह अकबर विच को दर्जी बैठा होएगा पर मुश्किल ये ना दे सीजन ने हुण किथे को दर्जी बैठा होना। अल्लाह चलो नहीं भी बैठा ते मेरा पैगाम दे देना किसे दर्जी ताई। अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना खतरात दे मोहतरम गौर कर दे जाना। इथों बंदा दर्जियां दी दुकान ते चला जांदा है शापर जो सूट कर मैं ईद वालियां गल्लां कर रहा। अल्लाह शापर जो सूट करदा है कट के ते रखदा सामने जनाब और जनाब दर्जी टेलर मास्टर सामने दर्जी साहब ऐ मेरा सूट सिलाई कर दियो। वो कहंदा जी कर देने नाप लेके आओ नाप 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 नीचा लेके आओ ते शापर विच एक दूसरा सूट कर दे सिलिया होया कहंदा जनाब दर्जी जी ऐ सूट मेरा सिलाई होया है चाहो इस सूट दे मुताबिक सूट सी लो नाप इस सूट तो ले लो चाहो ते मैं भी तुहाडे सामने खड़ा हाँ मेरे जिस्म तो नाप कर लो। बंदे समझदार बैठे हो ईमान ना दसिया जे जड़ा
सियाना दर्दी होएगा वो पता की कहेगा, वो कहेगा सूट परा रख दे, तू मेरे नेड़े आ, जब तू मौजूद है फिर सूट परा कर, तू मेरे नेड़े आ जा। क्यों किस वास्ते? सूट बनाने वाला कमी कर सकता है पर बदन बनाने वाला कमी नहीं कर सकता। फसवा का फादा लग अल्लाह अकबर अल्लाह। शिवपुरी दी मेरी मां बहन ने सोने दा कंगन बनाया, हाथ विच कंगन पहनिया, कंगन छोटा निकलिया हाथ वड्डा निकलिया। हुण की करना चाहिए? कंगन दा कुछ करिए या हाथ दा कुछ करिए? छुरी लैके हाथ छेल ना लइए थोड़ा जिहा, और जनाब कोई रगड़न वाली चीज लैके हाथ रगड़ ना लइए थोड़ा जिहा। तुसीं कहोगे मौलाना ये गल्लां ठीक नहीं, गल ठीक किहड़ी है? इत्थों जाना सनियारे दे कोल, ओनू कहना कंगन दुरुस्त कर। क्यों किस वास्ते? कंगन बनाने वाला कमी कर सकता है, हाथ बनाने वाला कमी नहीं कर सकता। फसवा का फादा लग अल्लाह अकबर अल्लाह सुबहान अल्लाह। ऐ जे मेरा अल्लाह, ऐ जे मेरा दाता, ऐ जे मेरा मुश्किल कुशा, हमारा दाता इला और क्या चाहिए? हमारा दा मेरा दिल करता है फिर तुसी साल बाद इत्थे आना, फिर मुलाकात बड़ी लेट होनी है, फिर मैं चाहना अज मुलाकात मेरी तुहाडी आखिरी है, अज मेरी आवाज नाल तुहाडी आवाज गूंज जाए, अज ये पूरा हाल गूंज जाए, एक साल पूरा इस हाल के दरो दीवार याद करते रह। यार आखिरी प्रोग्राम जिहड़ा सी हाल गूंजिया सी अल्लाह दी सना नाल, अल्लाह ताला दी हमद नाल, लोगों ने जल्ली पा दी सी अल्लाह रब्बुल इज्जत दी हमद दी, जरा गूंज पा दियो ना। हमारा दाता खुदा और इजते ना दीवारा ने शाम नूं ही भुल जाना, जब इत्थे जनाब शादी दे फंक्शन हो रहे इन्होंने भुल जाना। इंज दी जरब लगाओ ये दीवारा साल पूरा ना भुलन। हमारा दाता खुदा और कोई बंदा चुप ना रहे, कोई संजीदा हो पड़े, कोई किस्म दा अंदर हो पड़े, आवाज नहीं भी तामी पड़े, समझ के मेरे अल्लाह दी खमद है। बच्चों तुसी भी पढ़ लो, बुढ़े बुढ़े बाबे तुसी भी पढ़ लो, नौजवानों तुसी भी पढ़ लो, मरकजी जमीयत के तमाम तारोदादारान तुसी भी पढ़ लो। हमारा दाता खुदा और क्या चाहिए? ऊंची हमारा दाता माशाअल्लाह है। अल्लाह अकबर। जेड़े मरकजी जमीयत के अमीर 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 ही होंगे ना, फिर अल्लाह अमीर जेड़े नाम वो कोई तकलीफ भी देना ते बर्दाश्त कर लेनी चाहिए। अमीर साहब आप कहण विच स्पीकर दे की कहते हो, कहो भला अल्लाह अल्लाह अल्लाह। ये जो तराना पढ़ रहे ना, मेरा दिल करता सारे खड़े होकर हाथ पा के फिर बयान करो। अच्छा अल्लाह जी, ये हुण अमीर साहब भी तुहाडे ने, मैं ते परों आया, पता नहीं हुण वेखने तुसीं अपने अमीर दी किन्नी को गल मानदे, जरा वेख लैने अल्लाह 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 वेख लैने जरा मोहब्बत नाल पढ़ो हसारे। हमारा दाता खुदा और क्या चाहिए? हमारा दाता खुदा और क्या चाहिए? हुण बह जाओ थल्ले को फतवा ना ला देवे, और बह जाओ को फतवा न ला दे। फतवा नाराए तकबीर। यार 106 रावी तो तक आवाज जानी चाहिए। नाराए तकबीर। जमीयत अहले हदीस पाकिस्तान, कारी उल कुरान कारी बिन्यामीन आबिद साहब, अल्लाह में कुर्बान जामा। हमारा दाता खुदा और क्या चाहिए? रहनुमा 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 मुस्तफा और क्या चाहिए?
مولانا قاری رفیق صاحب اتوں اتوں ہی بابے نے وچ کوئی 18 سال دا ہے نعرہ ماریا اللہ اللہ ہمارا داتا خدا اور کیا چاہیے اور میں کہڑا تواڈے کولوں کچھ مانگ رہا ایک آواز ہی مانگ رہا وہ بھی نہیں لا رہے ہو ظالمو ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ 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 ہن میں لگا تقریر شروع کرن نوے کرا کہ نہ کرا ہاں شروع کر دے اور بڑے توانو دکھ نے آج سارے دکھ مکانے نے انشاءاللہ آج اپا قرآن پڑھ کے سارے زخمات محبت دیاں پٹیاں کرنی ہیں انشاءاللہ اسی بھی بڑے دکھی ہو تو میں بھی بڑا دکھی ہے سچی گال بہرحال لیکن آج محبت دیاں پٹیاں قرآن لے سچی گال ہے میں تو تمہیں مذاق سمجھو میں ہونے لگا جے تقریر دا اصل موضوع شروع کرن توجہ ہے نا ماشاءاللہ تے اپنا سنو گے نا ماشاءاللہ گل بات جاؤ گے تو نہیں نا آج کرے گا ہم ماشاءاللہ جنہیں چلے جانا ہے بڑی گالے ماشاءاللہ اللہ چلی جانا مطلب کوئی 10 منٹ پہلے کی بات کی ایک کوئی گل ہے بہرحال توجہ حضرات تیزی وقار میرے اللہ نے 4 مشروب بنائے میں کنے مشروب بولو بولو سارے بولو 4 مشروب جی کرنا ہے تو میں تو انہوں پہلے پوچھ لیا میں بس کر دینا جی بولنا تے چاج نال بولو پہرے رونی چنگی ہے اس واسطے جی بولنا چاج نہ بولو اس واسطے جڑا نا میں ہن گل شروع کرنا گا ذرا توجہ میرے اللہ نے کنے مشروب بنائے نے جی بولو کیا بات ہون لگا پتا ہونے دیوارہ انشاءاللہ گواہ رہن گیاں آج دی تقریر آج دا میرا بولنا تواڈا بولنا اس میرج ہاتھ دیاں چھتاں تے دیواراں نال منقش ہو جائے آج انج بولنا ہے انج محبت کرنی ہے اللہ اکبر اللہ اللہ نے 4 مشروب بنائے نے کڑے کڑے سب تو پہلا مشروب پانی اللہ دا بنایا سب تو پہلا مشروب کڑا ہے پانی پانی کتھوں آیا نہیں میرا ویر اسمان تو آیا کتھوں آیا آسمان نہیں یار آسمان تو آیا اے قرآن دا صحیح ہے اللہ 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 فرماتے نے وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا اللہ اللہ پانی آسمان تو آیا ہے پانی طاہر بھی ہے پانی مطہر بھی ہے یعنی پاک بھی ہے پاک کردہ بھی ہے پانی ساڑھے پین دے کم آمدہ ہے نہان دے کم آمدہ ہے کپڑے تون دے کم آمدہ ہے امارتہ بنام دے کم آمدہ ہے فصلان لگان دے کم آمدہ ہے دوسرا مقام پانی دے بارے اللہ رب العزت فرما دے نے اللہ اکبر فرمایا وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ
شیء حی، فرمایا کائنات دے لوگو اسی ہر چیز نو پانی دے ذریعے زندہ رکھی ہے، انسان زندہ پانی نال، ہوا زندہ پانی نال، نباتات زندہ پانی نال، درندے پرندے چرندے زندہ پانی نال۔ تیسرا مقام سورہ نور آ گئی ہے، اللہ فرماتے ہیں آدم تارام ان اللہ کا یزجی صحابہ، ورنہ کائنات دے لوگ میرے بندو کدی نظراتا چک کے میرے بادلاں وال ویکھیا کرو۔ اللہ تواڈے بادلاں دا کی فنکشن ہے؟ حضرات ذی وقار ایتھوں لاہور کنا سفر ہے؟ کنا 35 کلومیٹر۔ اچھا اللہ تسی بڑا بولے ہو، ٹوٹا چلا دے ہو۔ اچھا اللہ توجہ، اللہ اکبر 35 کلومیٹر بیچو ذرا کو گل آ گئی، غصہ نہیں کرنا، ایویں ہو گیا، پیر اٹھ گیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ حضرات ذی وقار لاہور ہے تو تقریباً 35 کلومیٹر ہے۔ لاہوروں جناب پانی مقبانا ہوئے 4000 ٹن پانی لاہور مقبانا ہوئے۔ شہوپرے دے اندر مسئلہ بنے گا کہ نہیں بنے گا؟ ٹینکر تیار کرنے پائیں گے، پھر ٹینکران دے اندر 4000 ٹن اور جناب 10,000 ٹن پانی بھرنا پائے گا، لوڈ کرنا پائے گا۔ پھر بڑے آرام نال بڑے طریقے نال وہ پانی جناب شہوپورے اندر لے آندا جائے گا۔ وقت بھی لگے گا، خرچہ بھی لگے گا، ٹائم بھی لگے گا، بولو لگے گا کہ نہیں لگے گا؟ اللہ فرماتے ہیں میرے بندو کدی نظر تاں چک کے ویکھو تواڈے سر تے میرے ٹینکر پھر دینے، میرے ٹرالے پھر دینے۔ اللہ کے میں فرمایا پانی منتقل کر دینے۔ لاہوروں فون آیا ساڑھے بڑی تیز بارش ہوندی پئی ہے، شیخوپورے والا کہندا ساڑھے تے کوئی نہیں ہوندی پئی۔ ٹھیک 5 منٹ بعد شیخوپورے والا لاہور والے نے فون کر کے کہندا ساڑھے بھی آ گئی ہے، ساڑھے بھی پہنچ گئی ہے۔ ایمان نہ دس ذرا ضرب لا مخبر دی، اے پانی چند منٹا سکنٹا دے اندر ارباں کھرباں ٹن پانی شیخوپورے والیا تیرے تک پہنچان والا کون ہے؟ نہیں لاہورا ہے یار، یہ زیادتی ہے نہ سونیو، کرے رب تے نہ کسی اور دا، کرے مالک تے نہ کسی اور دا۔ میں دل نہیں دکھانا، میں صرف ضرب لگانی ہے محبت دی، سمجھانا مقصود ہے۔ کرے مالک تے نہ کسی اور دا کیوں رہتے ہو؟ انج نہ کرو، زیادتی نہ کرو، غیر انصافی نہ کرو۔ جدو کرتا مالک ہے پھر نہ بھی مالک دا لیا کرو۔ اللہ اکبر، اللہ اے اگلی گل، اللہ اکبر۔ اتھے تواڈے شہوپورے دے نیڑے نہر تے ہے نا، وہ تھوڑی جی پرام نہر دے، اللہ نہ کرے نہر دا بن جاوی ٹوٹ تے شہوپورا ڈبیا کہ نہ ڈبیا؟ ڈبیا نا۔ اللہ اکبر، شیخوپورے والیو ساڈیاں بنائیاں نہراں دے بن ٹوٹ جاندے نے، ساڈے سر تے اللہ دا سمندر کدی بن ٹوٹیا کدی نہیں ٹوٹیا۔ تے جو بن توڑ دے وے تے اسی بچیے نہ، ڈوب جاوے سارا شیخوپورا تے وچ نگری لاہور والی ہے، وہ بھی ڈوب جائے، ڈوبے کہ نہ ڈوبے، سارا کچھ ڈوب جائے۔ حضرات محترم ہے تے اللہ فرماتے ہیں ارباں کھرباں ٹن پانی ہے، پر جدو تواڈے تک پہنچدا ہے پیاری بوند بن کے پہنچدا ہے، کیویں پہنچدا ہے؟ فرمایا فاتر البادکا فاتر البادکا یخرج من خلالی، فرمایا سی آسمان اندر نہ نظران والیاں جاریاں پھر کیتیاں نے، ہے تے کھرباں ٹن پانی ہے، لیکن جدو آندا ہے تواڈے تک پیاری بوند بن کے آندا ہے، آسمان تو بارش آ گئی، اللہ بارش نازل فرما چاہے۔ اللہ اکبر، آسمان تو بارش آ گئی، کچھ ساڈے تے پئی، سانو ٹھنڈ پہ گئی، وہ ساڈیاں مکاناں تے پئی، ماحول ٹھنڈا گیا، کچھ جناب فصلاں تے پئی، سر سبز و شادابی آ گئی، کچھ پہاڑاں تے وسی، وہ پانی سیب ہو گیا، بعد اندر کم آئے گا، تے کچھ پانی آسمان تو زمین تے آیا، وہ زمین تے مٹی نہ ڈال گیا، میاں آسمان تو وسیا، زمین تے ڈگیا مٹی وچ رل گیا، اسی کہنے ہیں پانی کسی کم نہیں آئے گا۔ اللہ فرماتے ہیں شے میں بنا
وا کم ناوے نہیں ہو سکتا اللہ جڑا آسمان تو آندا ہے زمین تے گردا او کسے کم آندا ہے اللہ فرما جڑا پانی زمین تے ڈگ جاندا ہے نا پھر اسی زمین دے اندر تواڈے کروڑاں دے فلٹراں نالوں قیمتی فلٹر لائے نے زمین دے تھلے پانی جاندا ہے جدوں جاندا ہے اودوں دے وچ مٹی بھی سی جدوں کیا اودے وچ گاڑا بھی سی جدوں کیا اودوں جراثیم بھی سن اودوں دے وچ بیماریاں بھی سن اودوں دے اندر جناب جراثیم سن بیماریاں سن گندگی سی سب کچھ سی پر جدوں تو ٹوبل لا کے نلکا لا کے اور پمپ لا کے باہر کڈیا میں رب نے پاک بھی کر دیتا میں رب نے صاف بھی کر دیتا ہے اللہ اکبر جی اللہ جنا پانی ساڈے تک پہنچا رہی ہے حضرات محترم پہلا مشروب ہن اللہ دا بنایا ہوا دوسرا مشروب اللہ دا بنایا دوسرا مشروب کیڑا ہے حضرات محترم اللہ دا دوسرا بنایا مشروب رس کی ہے رس او نہیں جڑے پہلے دور چ روپیے دے 2 وکدے ہوندے سن او نہیں رس مین جوس رس مین کی ہے جوس مختلف پھلاں دے جوس ایڈا بڑا مٹکا بھریا ہویا رس دا کی یہ بھلا ادوانا واٹر میلن اللہ اللہ ایڈی لمبی بوتل بھری ہوئی ہے جوس دی کی یہ بھلا گنا شوگر کین اللہ اللہ تے امب سبحان اللہ ہے امب دا تے اپنا ہی مزہ ہے نا پھر اللہ اکبر اللہ دیکھو نا بندہ کسی شے میں ایک باری منہ ڈالے نا اینجی کسی شے نوں منہ ڈال تے دوبارہ بندے دا اوتھے منہ ڈالن نوں دل نہیں کردا بندہ کہدا مینوں نفرت مینوں کریٹا نہیں میرا جناب لعاب ایتھے لگ گیا میں دوبارہ ایتھے منہ نہیں لانا جتھے بندہ ایک باری منہ لا لوے اوتھے دوبارہ بندہ دوبارہ اپنا منہ نہیں لگاندا سوائے امب تو ہے کہ نہیں امب نو بار بار بندہ چوسدا ہے بار بار اللہ دا بنایا جوس مجبور کردا ہے اللہ دا بنایا ہویا رس مجبور کردا ہے امب دا ذائقہ مجبور کردا ہے امب دی مٹھاس مجبور کر دیے اللہ اکبر اور پھر اگلی گل سنو فرمایا متاع لکم ولانعامکم فرمایا لوگو اسی کلا تواڈا نہیں سوچیا تواڈے ڈنگراں دا بھی سوچیا ہے اللہ کیویں فرمایا متاع لکم آپ جو بلو جناب کرنا والے انامکم چھلکے چکے نگرانو پا دیو متاع اللہ کم دعانا آپ کھا لو والے انامکم چھلکے چکے نگرانو پا دیو متاع اللہ کم آپ جوس لو والے انامکم چھلکے چکے نگرانو پا دیو حضرات محترم میری اللہ دے بنائے ہوئے جوسان دے کبر بھی کم آندے نے جوس ساڑے کم آندے نے کبر ساڑے ڈنگران دے کم آندے نے ایتھے کمپنی جوس والا ڈبا بنا دیئے جوس پی کے ڈبا سوائے پٹاکا مارن تو کسے کم نہیں آنا ہے نا بعض آخر پیر سے ٹھا اور کسے کم نہیں آنا اللہ دے بنائے ہوئے جوسان دے کبر بھی کم آ رہے نے سبحان اللہ یہ دوسرا مشروب ہے حضرات تیسرے مشروب تے توجہ کرنا اللہ اکبر اللہ حضرات محترم اللہ دا بنا تیسرا مشروب کی گئے دودھ کی ہے دودھ جے خالص لب جاوے دے ہیں اللہ اللہ دودھ کیویں بن جا ذرا سن لو اللہ رب العزت فرماتے نے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ اللہ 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 دودھ کے بھی اللہ تعالیٰ بندے نو عطا کردا ہے چودھری صاحب نے کی کیتا ہے مجھ دے کول گیا نے اور اودیاں پچھلیاں لتاں نو ماریا ٹنگا تسی پتہ نہیں کی کہندے ہو اسی تے ٹنگا ٹنگا ہی کہندے ہو اللہ اللہ پچھلیاں لتاں نو ٹنگا مار کے دے چودھری ایڈا وڈا بالٹا لے کے بہن گیا تھلے جو لگا مجھ دے تھلے کرن پورا پنڈ مند ہے چودھری دی پر مجھ کوئی نہیں مندی انہیں بڑا زور لایا مجھ نے دودھ نہیں اتاریا اچھا
پھر اٹھ کے کھلو گیا انہوں دیندہ پیار دیندہ تھپکیاں ماردا پیار کردا کدی سنگاں ماتھ لاندا پھر بیندا تھلے انہیں پھر نہیں مننی اور وہ پٹھے چوکے اگے سٹے سارے کھا گیا پھر نہیں مننی کمائی آرہا دی گل کی اوہو ہون یاد آؤ بنے کلے تو دا بچہ بچہ کٹا انہوں تو چھڑ دیتا ہے وہ دوڑ ہے اللہ اپنی ماں دے کڑ پہنچ گیا ہے انہیں آکے ماں دے جناب بچے دے جناب مجھ دے تھنانو گائے دے تھنانو یعنی کر کے منہ لگایا تے مجھ نے پیچھے مڑ کے ویکھیا بھی ویکھاں کی تے چودھری تے نہیں ہے انہیں ویکھیا پیچھے مڑ کے تصدیق کی اللہ پتہ لگا چودھری ہے میرا اپنا بچہ ہے انہیں سارا دودھ اتار لیا تھنا دے اندر جدو دودھ تھنا دے وچ آ گیا انہیں پھڑ کے کان تو کٹے نو کھچنا شروع کر دیتا ہے کدی کان تو پڑ کے کھچ دا ہے کدی جناب رسے تو پڑ کے کھچ دا ہے وہ جڑا کٹا بچہ ہے وہ دے کو جان چھڑاندا ہے نو جھٹکے ماردا ہے تے دبانے ہاں نڑ کہندا چودھریا زیادتی کیوں کرنا ہے ظلم کا تو کرنا ہے تیرا حق کو مارے تو عدالت کیسے کرنا ہے اپنے حق پیچھے پڑے پچاتا بنائی بیٹھا ہے آج میری ماں دا دودھ میرا حق کے منو کیوں نہیں پین دیندہ چھاڑ کا مینو پڑا ہو جا کیوں غیر انصافی کرنا ہے ماں میری یہ دودھ میری ماں دا ہے جب میں نہیں پینا تے کنے پینا پڑا ہو میں نے دودھ پی جان دے انہیں جناب تم آپ تھنل کٹ کے پھڑ کے ماریا چٹکا اور جناب جا کے بم دیتا اسے کلے تے جتھے ماں بننی ہے ایکو کلے تے پورا ٹبر بن چھڑیا ہے تھنے بے گیا دو چون واسطے دیکھیا جو تے چنگی گالے جے نہیں دیکھیا تے کل جا کے یا حجے جا کے ویکھ لینا پھر اماں جی کی کر دیئے گاں کی کر دیئے وہ اپنی زبان نال اپنے بچے نال پیار کر لگ جاندی انہوں زبان نال چٹن لگ جاندی گے میرا ایمان کہندے میرا عقیدہ کہندے جدو مجھ یا گائے اپنے بچے نو زبان نال چٹ رہی ہوندی ہے آسمان توا جاندی ہے خبردار ہے گائے مجھے اس چودھری نو کچھ نہیں کہنا اللہ کیوں نہیں کہنا فرمایا کیونکہ میں تینوں بھی تیرے دودھ نو بھی تیرے پت نو بھی میں دے واسطے پیدا کر چھڑیا ہے لانا سب کچھ تیرے واسطے میر جی سب کچھ تیرے واسطے اینو چولوے تانا نہیں کر دی اینو چولوے تانا نہیں کر دی چھڑی چھڑی تھلے رکھ کے کولوے تانا نہیں کر دی ذرا دل تے ہاتھ رکھ کے کلیاں بیٹھ کے سوچنے کل مالک نو جواب کی دینا ہے جس مالک نے ایڈے تے جانور تیرے قدمت ٹیک کر دیتے نہیں اس رب نو جواب کی دینا ہے ایڈا طاقتور اٹھے چھری مار کے تھلے سٹ کے ذبح کر کے کھا جاندے ہو ایڈی طاقتور مجھے چھری مار کے کو کے بوٹی بوٹی کر کے کھا جاندے ہو شرم نہیں جی ہوندی پھر کہیں دے جے اسی رب دے مگدے نہیں اسی فلان دے مگدے ہاں کتی نال انسان ماک فرا انسانہ تو تباہ و برباد ہو جائے تو میں رب نو چھڑیا اپنے مسل نو چھڑیا اپنے مالک نو چھڑیا تیرے توقع کون ہے تو سب تو بڑا احسان فراموش ہے تو اس مالک نو چھڑنے جرا ماں پہ پتن تر تیوں پیدائے روزی جرا تیرا خیال کرے جرا ماں پہ پتن تر تیرا خیال کرے اور تیوں سانس عطا کرے تیوں روزی عطا کرے ماں پہ پیٹ تو پا رہا ہے ماں پہ دودھ کا انتظام کرے پھر گائے پہ دودھ کا انتظام کرے شرم نہیں ہوتی جب زبان چو بولن جگہ ہو جانے کہنے مینو رب نہیں دنتا مینو کار دنتے اللہ کی قسم ہے تیرے توقع بغیر کوئی نہیں تیرے توقع کمینہ کوئی نہیں تیرے توقع احسان فراموش کوئی نہیں اور تیرے رب نہ کسی اور کا نہیں ہے تو کیوں نہیں ہے کتنی بڑی زیادتی ہے کوئی غیر انصافی دی حد دی ہے مالک نال غیر انصافی کر دیو اپنے خالق نال غیر انصافی کر دیو جڑا کسے موڑ تے تہانوں تنہا نہیں چھڑدا تسی اونوں چھڈ کے جتھے دل کردا چلے جاندے ہو یہ غیر انصافی ہے کبھی مالک معاف نہیں کرے گا اللہ
دی ذات کبھی مشرک معاف نہیں کرے گی جن مالک دے اتنے احسانات کے باوجود کسی اور در تے جائے. آخری مشروع حضرات محترم اللہ دا بنا آخری مشروب شہد کیے شہد کینے بنتا ہے فرمایا باؤہا ربک الی النحل ان اتخذی من الجبال بیوتا ومن الشجر ومما یارشون. اللہ تعالی شہد مکھی حکم دیتا ہے اے مکھی ذرا میرے بندے واسطے سویٹ ڈش بنا. اللہ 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 میرے بندے واسطے سویٹ ڈش بنا. اللہ کی کرا فرمایا اچھیاں بلندیاں پہاڑیاں تے درختاں دے چھتا بنا. اللہ زمین تے کیوں نہ بنا ورنہ میرے بندے بڑے نفیس نے کٹے مٹی والی شے نہیں کھاندے. اٹھتے چڑھ گئی مکھی اچھی چڑھ گئی اٹھے جا کو نے شہد دا چھتا بنایا تیار کیتا. اللہ چھتا بن گیا تیار ہو گیا. اللہ ان کی طرح فرمایا ثم کلی من کل ثمرات جا شہو پورے دے باغات اندر جا شہو پورے دے کھیتان دے اندر جا شہو پورے دی منڈی دے اندر میرے بندے واسطے رس کٹھا کر کے لے کے آ. میرے بندے واسطے رس جمع کر. ٹر پئی مکھی کدی گلاب دے پھول تے بہندی ہے او دا رس چوس دیے کدی کسے جناب بنانا تے بیٹھ دیے او دا رس چوس دیے کدی ایپل تے بیٹھ دیے او دا رس چوس دیے. اپنا پیٹ رس نال بھر کے امانت نال جا کے ہونا چھتیاں دے وچ سارا پا دیندی ہے کٹھا کر دی رہی حتیٰ کہ سویٹ ڈش بن گئی. اس چھتے وچ رس چون لگ پیا شہد نال بھریا گیا. اللہ شہد تیار ہو گیا ہے پر تیرا بندہ ہجے تک نہیں آیا جہدے واسطے بنایا ہے وہ ہجے تک نہیں آیا. فرمایا میری مکھی میرے بندے آن دا انتظار کر. اللہ کیویں کرا فرمایا ساریاں مکھیاں رل کے میرے بندے دی سویٹ ڈش نو پیک کر لو تاکہ اندھیری آئے کتے میرے بندے دی سویٹ ڈش تے مٹی نہ پہ جائے. میرے بندے دے اس بڑی ہوئی سویٹ ڈش تے کٹا مٹی نہیں پہنا چاہیے. ساریاں مکھیاں رل کے اس بندے دی سویٹ ڈش دینج کر کے جناب کور کر لیندیاں نے. طوفاناں دے تھپیڑے اپنے جسم تے برداشت کر دیاں نے اندھیریاں اپنے جسم تے برداشت کر دیاں نے دھوپاں سردیاں گرمیاں اپنے جسم تے برداشت کر دیاں نے. لیکن انسان دی سویٹ ڈش نو خراب نہیں ہون دیندیاں. انسان اے ابن آدم میں پڑھیا تفسیر اندر ہر تفسیر والا لکھ دے کائنات دے لوگوں جی شہد دی مکھی ہے اللہ تعالیٰ نے شہد دی مکھی دی ساری زندگی دا مقصد انسان دی خدمت بنا چھڑے ہے. شہد دی مکھی اور کچھ نہیں کر دی صرف میری تیری خدمت کر دیئے میرے تیرے واسطے سویٹ ڈش بنا دیئے. اے اللہ دی بڑائی سویٹ ڈش کھان والے انسان مالک نو کیوں چھڑے گئی قبرہ دیاں ٹہریاں تے کیوں ٹر گیاں ونا بالیاں تے بیریاں بالیاں تے کالیاں بابیاں کو کیوں جا رہے ہیں. آپ مالک والا جا آپ خالق والا جا آپ اللہ دے در تے آ جا جدے اتنے احسانات نے جدے ایڈے کرم نے کسی نہ کرما دا احسانات دا کبھی بدلا نہیں چکا سکتے. بدلا ایک ہی ہے او دے در تے جھک جوندا خوش او ہو جائے گا. اگر نہیں جھکے گا یہ ایسی غلطی ہے جنہی مالک تنو کبھی معاف نہیں کرے گا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. پڑھے نہیں جا بس باری عزیز الرحمان صاحب فرما رہے ہیں قرآن پاک دا کوئی ایک رکوع پڑھ دیو وہ کوشش کرنا پڑھن دی. ان بلا رمضان حدی تو زیادہ گزرے ہیں بار بار پروگرام کر کے طبیعت بھی بعض دفعہ نڈال ہو جاندی. بہرحال کوشش کر رہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم
بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. دعاواں دیاں کافی ساریاں چٹاں نے محترم